ایہہ تے وہابی ویسے بک بک کرنے نا، اللہ ہمارے لیے کافی ہے۔ میں آکھاں سنڈیا، دنیا تے اللہ کافی ہے تے فیر قبر وچ اکو ای سوال ہونا چاہیے۔ تینوں حیا نہیں آندی، توں رسول اللہ دے دامن کولوں حضور دی امت نوں دور کرنا؟ کیہڑا جرم ہے جیہڑا حضور دی امت نہیں کر رہی اج؟ پہلیاں امتاں اک جرم کیتا تے انہاں دی شکلاں بدلیاں، وجعل منهم القردة والخنازیر۔ اللہ نے کسے نوں بندر بنایا، کسے نوں خنزیر بنایا۔ حضور دی امت لکھاں گناہ کرے، سویرے منہ دھو کے فیر جناب دکاناں تے جا کے بہہ جان، نہ کوئی بندر بنے، نہ کوئی خنزیر بنے۔ ایہہ تیری میری وجہ ہے۔ عطائے عرب، جلائے کرب، فیوض عجب بغیر طلب، یہ رحمت رب ہے کس کے سبب، بے رب جہاں تمہارے لیے۔ یہ سارا کچھ حضور کی وجہ سے۔ وہابی، تینوں بڑی توحید آئی ہوئی۔ میں آکھاں اعلیٰ حضرت دی نہ مندا، داڑھی منڈے دی تاں من لے۔ میں آکھاں اقبال، ایہہ کوئی لوٹے بسترے نال کھڑیا آسمان؟ اقبال کہندا نہیں، خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے، دشت میں، کوہسار میں، میدان میں ہے، بحر میں، موج کی آغوش میں، طوفان میں ہے، چین کے شہر، مراکش کے بیابان میں ہے، اور پوشیدہ مسلمان کے ایمان میں۔ حضرت سید دیدار علی شاہ صاحب کول اک طالب علم پڑھدا سی، اوہدا ناں سی غلام رسول۔ اوہ نس کے چلا گیا وہابیاں کول۔ وہابیاں پچھیا، "دس اوئے تیرا کی نام ہے؟" انہاں کہیا، "جی غلام رسول۔" انہاں کہیا، "استغفر اللہ، ایہہ تے مشرک والا نام ہے۔" انہاں اوہدا نام بدل کے نا عبداللہ رکھ دتا۔ سید صاحب نوں پتہ چلیا تے آپ نے اوہنوں اک شعر لکھیا۔ آپ نے فرمایا، "اوئے غلام رسولوں منکر ہویوں جا بنیوں عبداللہ، جے نہ ہوسی غلام رسول کیویں بنسی عبداللہ؟"